ظالماں نو آنی ہے، کافراں نو آنی ہے، مشرکاں نو آنی ہے تے مومناں نو بھی آنی ہے۔ اور اعلان خداوندی کل نفس ذائقۃ الموت۔ اے گل یقینی ہے کہ مرنا ہر حال دے اندر ہے، ہر حال وچ موت دا پیغام اور اجل دا نظام اللہ نے پورا کرنا ہے۔ ہن اس دے بعد اگلی گھاٹی قبر دی ہے، بولو کا دی ہے؟ اگلی گھاٹی قبر دی ہے۔ تے قبر ایک ایسا مشکل مرحلہ، قبر ایک ایسی مشکل گھاٹی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا بندے نو قبر دے اندر اتاریا جائے گا تے پھر اجے قبر دے اتے ہی کھڑے نے، اجے مٹی برابر ہوئی ہے، اللہ دے بھیجے فرشتے آ گئے نے، اللہ دے بھیجے ملک آ گئے نے، آگے نو قبر دے اندر بٹھا لیا تے اٹھا لیا، آندیاں اے دے کولوں سوال کر دے نے من ربو کا، اللہ دی قسم جن مرضی رٹے لگا لیا، رٹے لا لیا، من ربو کا، ماں دینوں کا، من نبیوں کا، تینی تے سوال ہے، جن مرضی رٹے لا لیا، انہاں نو یاد کر لیا، وہی قبر وچ کتے مینوں بھول نہ جان، پر یاد بھی تائیں آن گے جے کچھ کمایا ہوئے گا تے، یاد بھی تائیں آن گے جے پلے کچھ ہوئے گا۔ اس واسطے قبر دے اندر منکر نکیر نے آ کے اٹھا لانا، من ربوں کا، اور دس تیرا رب کون ہے، من نبیوں کا، دس تیرا نبی کون ہے، ماں دینوں کا، دس کیڑے دین تے چل دا رہے جے تے قسمتاں ہوئیاں چنگیاں، اللہ ذوالجلال اینا سوالاں دے جواب اپنی رحمت نال صحیح بندے کولوں دلوا دیں گے۔ بلکہ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو مومن بندہ قبر دے اندر جائے گا، اینو اٹھا کے بٹھایا جائے گا، پاویں اینو عشاء ویلے دفن کیتا، پاویں اینو فجر ویلے دفن کیتا ہے، اے مومن بندہ ویکھے گا سورج ڈوبدا ہے پیا تے اللہ دے فرشتے اے دے کولوں آ کے سوال کرنگے من ربو کا، اور دس رب کونی، اے آکھے گا او تواڈے سوالاں دے جواب بعد وچ دیاں گا، پہلا مینوں عصر دی نماز تے پڑھ لین دیو، میری عصر قضا ہون رہی ہے، تواڈے سوالاں دے جواب بعد وچ دیاں گا، پہلا مینوں نماز عصر تے ادا کر لین دیو۔ اللہ ذوالجلال دے فرشتے کہیں گے اوے بتیریاں پڑھ آیا، آج نمازاں پڑھن دا ویلا نہیں، آج اونا محنتاں دی مزدوری لین دا ویلا ہے، آج اونا محنتاں دیاں مزدوریاں لین دا ویلا ہے، آج جو ٹھیڈے کھا کے جیڑا تہجد واسطے مسجد وچ جاندا سے، آج جو تکے کھا کے ڈگ دا ٹیندا جیڑا مسجد دے اندر جاندا سے، آج جو محنتاں دا صلہ لین دا ویلا آیا، آج جو بندیاں ٹھنڈیاں پانیاں نال سردیاں وچ وضو کردا ہے، آج جو صلے لین دا ویلا آیا، اللہ دے فرشتے نو آکھن گے نم کا نومت الغروس، سو جا بندیا سو جا، تیرے مالک نے فرما دیتا نم کا نومت العروس، ایک جنت دا بستر اے دے واسطے لگا دیتا جائے گا، جنت والوں ایک دروازہ کھول دیتا جائے گا، اور میرے آقا علیہ السلام نے فرمایا قبر جیڑی ہے اے دو ہی صورتاں نے، یا تے جہنم دے گڑیاں چو ایک گڑا بن جائے گا تے یا
جنت دے باغاں چوں ایک باغ بن جائے گا۔ اللہ مرنا تے ہر حال چ ہے آئیے، اللہ جیڑے تیرے بندے ٹر گانے انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا دے۔ اللہ جہنم دی تتی ہوا تو بچا لے تے جیڑے بد نصیب دو کیٹاگریاں دے لوگ نے اللہ ذل جلال والی کرام اے فرشتے رب دے بھیجے آؤں گے، اینا اٹھا کے بٹھا لیا آندے نے من ربو گا تے اے بد نصیب آندہ لا ادری میں تے جاندہ ہی نہیں رب کنو آندے نے سنڈا رہا دنیا تے مولوی آندے ہوندے سر رب رب ہے وے رب ہے وے اللہ دا رسول ہے وے میں سنڈا رہا ہائے میری بے نصیبی کہ میں انہاں دی کسے گل تے کان نہ تریا میں انہاں دی کسے گل تے یقین نہ رکھیا ہائے میری بد نصیبی میں انہاں دی کسے گل تے یقین نہ کیتا دعا کریا کر اللہ قبر دیاں تے حشر دیاں سختیاں کولو منو توانو بچا کے رکھے اور ویکھو نے چاہی دا تے اے وے کہ گناہگار ساڑھے جیسا شاید کوئی دنیا تے نہ ہوئے اور ساڑھے جیسا خطا کار کوئی نہ ہوئے پر او لوگ کے جیڑے اللہ ذل جلال دی رضا تے راضی اللہ دے احکامات تے چلن والے اور جنہاں نو دنیا تے آمینہ دلال علیہ السلام دی زبانوں اللہ نے جنت دا سرٹیفکیٹ جاری فرما دیتا ہے انہاں لوگاں دا حال کی ہے ایک دن نہ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے اپنے ویڑے داخل ہوئے تے ام المومنین سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا اماں جی بیٹھیاں نے تے میرے اماں جان دی آنکھاں چو آنسو ڈول بیانے اماں جی روئی جا رہی آنے میرے آقا علیہ السلام فرماندے نے ایسا پہ آ رہی ہے کیڑی چیز نے تینوں روا دیتا ہے اے ایسا پہ آ رہی ہے کیوں رونی ہے بھئی کیڑی چیز نے تینوں روا دیتا تے عرض کر دیا نے سونیا اے میں بیٹھیاں جہنم دا تصور ذہن وچ آ گیا تے آقا سونیا جہنم دا تصور کر کے میں رو پئیاں تے میرے آقا علیہ السلام دے گولوں اماں جی ایک سوال کر دیا نے عرض کر دیا نے حل تذکرون اخلیکم یوم القیامہ حل تذکرون اہلیکم یوم القیامہ اللہ دے نبی جی منو اے تے دسو کہ قیامت دا دن بڑا سخت ہوئے گا قیامت دا منظر بڑا مشکل ہوئے گا اللہ دے نبی جی حل تذکرون اہلیکم یوم القیامہ اللہ دے نبی جی قیامت دیاں اینا اوکھیاں کاٹیاں دے گیا تسی اپنے گھر والیاں نو بھی یاد رکھو گے کہ نہیں آقا سانو بھی یاد کرو گے کہ نہیں تے جگہ دے پیر علیہ السلام فرمان دینے ایسا پہ آ رہی ہے یاد تے میں ضرور کرانگا پر تین جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا ایسا تین مقام ایسے نے ایسا تین جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا اللہ اللہ آقا سونے او کیڑیاں تین جگہ نے آپ فرما دینے اندال میزان ایسا جتھے ترازو لگ جانا ہے جتھے عملانو تو لیا جانا ہے اوتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا جتھے عمال نامے ہتھیں چ دیتے جانے نے اوتھے بھی کوئی کسے نو یاد نہیں کر سکے گا ایسا پہ آ رہی ہے جدوں پل سرات دی پل تو گزرنا ادوں بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا اللہ اللہ میرے بھائیو قبر دے بعد حشر دی منزل ہے میدان محشر دی منزل ہے اللہ ذل
ذوالجلال نے جماعتاں وکھریاں وکھریاں کر دینیاں نے، الگ الگ فرما دینیاں نے، اور انہاں جماعتاں دا تذکرہ اللہ ذوالجلال نے اپنے قرآن اندر فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے اذا وقعت الواقعہ، آ قیامت دا تے محشر دا دہاڑا، اذا وقعت الواقعہ لیس لوقعتها کاذبہ خافضۃ الرافعہ اذا رجت الارض رجا